عزیزان گرامی کوفیاں نو خبر پہنچ گئی ہے، کوفے والیاں نو پتہ لگ گیا ہے حسین آقا مکے آ گئے نے۔ انہاں نے خانے کوفے والیاں نے جدو پتہ چلیا نا کہ حسین آقا مکے آ گئے نے، انہاں خط کی لکھے کہ آقا حسین اسی یزید دی بات نہیں کرنی چاہتے، اسی تہاڈی بات کرنی چاہتے ہیں، تسی جلدی کرو تے کوفے آ جاؤ۔ میرے حسین آقا نے بزرگ صحابہ نال مشورے کیتے، اپنے اہل خانہ نال مشورے کیتے، تقریباً 150-200 خط، اور اہل تشیع دی کتاباں وچ جڑا لکھیا 12,000 تو 60,000 تک خط جڑے آئے میرے امام علی مقام کل کوفیاں سارے وچ لکھیا کہ حسین آقا جلدی آ جاؤ، اسی یزید دی بات نہیں کرنی، اسی تہاڈی بات کرنی چاہنے ہیں۔ میرے آقا حسین نے مشورہ کیتا تے سب بزرگ صحابہ نے کہا کہ حضور تسی نہ جاؤ، کوفی بڑے لا یوفی نے انہاں وچ وفا نہیں، تسی اوتھے نہ جاؤ۔ پر حسین آقا فرماندے نے مینوں جانا پوے گا، کدھر بروز قیامت کوفی یہ نہ کہہ دیں کہ اساں تے حسین نوں سدیا سی، حسین ہی نہیں سن آئے۔ پھر سارے صحابہ نے مشورہ کیتا تے کہنے لگے کہ انج کرو جے تسی جانا بھی ہے نا تے پہلے اپنا کوئی نائب بنا کے، اپنا کوئی قاصد بنا کے، نائب بنا کے انہوں بھیجو تھے۔ جدوں یہ مشورہ ہویا تے میرے امام علی مقام نے اپنے ویر حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ آپ نو کوفے وچ بھیجیا۔ جناب مسلم بن عقیل کوفے وچ جدوں پہنچے، پہلے دن ہی آپ دے ہاتھ تے کوفیاں نے 12,000 دی تعداد وچ بیعت کیتی، دوسرے دن 40,000 کوفی نے امام مسلم دے ہاتھ تے امام علی مقام امام حسین دی بیعت کر لی۔ حضرت امام مسلم بڑے خوش ہوئے کہ ساڈے نال محبت کرن والے نے، آپ نے فوری طور تے خط لکھیا آقا حسین جلدی آ جاؤ، اے کوفی بڑے پیار کرن والے نے۔ اوتل کچھ کوفیاں نے نعمان بن بشیر کوفے دے جڑے گورنر سن انہاں نوں کہا کہ ایتھے تانوں پتہ نہیں لوکی تڑا تر پہ حضرت امام مسلم دے ہتھاں تے امام حسین دی بیعت کردے نے، جے انجی معاملہ رہا تے یزید دی تے حکومت دا تختہ الٹ جائے گا، تسی انہاں نوں روکو۔ جناب نعمان بن بشیر نے کہا کہ میں نبی دی آل دے خلاف نہیں جا سکتا، میں انہاں نوں نہیں روکاں گا۔ انہاں لوگاں نے فوری طور تے قاصد یزید ال بھیجیا کہ ایتھے نعمان بن بشیر کوفے وچ لوگاں نوں روکدا نہیں پیا تے لوگ امام حسین دی بیعت پہ کردے نے، امام حسین آ رہے نے، بس کوفے وچ تیری حکومت ختم ہو جاوے گی۔ انہیں جلدی نال خط لکھیا بصرہ دے گورنر ابن زیاد نوں کہ ابن زیاد تو انج کر کہ تو ایتھے بصرہ وچ اپنے بھائی نوں اپنا قائم مقام کر تے خود تو کوفے وچ پہنچ جا اور نعمان بن بشیر نوں معزول کر دے، انہاں نوں اتار دے، انہاں دے عہدے تو سنبھال لے۔ رات دے ویلے او بڑا مکار سی ابن زیاد، انہیں اجازی لباس پہنے ہے، نقاب کیتا ہے، سواری پکڑی تے اس رستے تو آیا جڑا رستہ مکے چو آ رہے، لوکی راما مل کے بیٹھے ہوئے سن کہ حسین آقا آ رہے ہیں۔ جدوں میں آیا نا دنیا دا کتا تے لوکی بڑے خوش ہوئے، سمجھے کہ حسین آقا آ گئے نے، انہاں نعرے مارے، مگر سدھا گورنر ہاؤس چلا گیا۔ جدو صبح ہوئی تے انہیں فجر دی نماز تو بعد نا اعلان کر دیتا کہ سارے کوفی کٹھے ہو جاؤ۔ انہیں کہا بھی جنہیں اپنے بچے یتیم کروانے نے اونا دے نال ہو جائے، امام مسلم دے نال، جڑا جڑا اپنے کاربار اجارنے چاہتا اونا دے نال ہو جاوے تو اجے سر قلم کر دیتے جان گے، سارے اونا دی بیعت کرو تے یزید دے نال ہو جاؤ۔ بڑے جے کوفی جنہاں نے امام مسلم دے ہتھاں تو بیعت توری امام علی مقام دی ابن زیاد دے نال ہو گئے۔ آپ نے پھر جب دیکھیا کہ یہ معاملہ ہے، عزیزان گرامی میری حضرت امام مسلم دی شہادت میں نہیں پیش کراں گا، میں مختصر کر کے اگے تو انہوں لے کے جانا چاہنا کیونکہ وقت تھوڑا ہے۔ عزیزان گرامی حضرت امام مسلم نے خط تے لکھ دیتا امام حسین نو، مگر کوفی جدوں امام علی مقام نو چھڈ کے تے یزید دے نال ہو گئے، بالآخر حضرت امام مسلم رضی اللہ تعالیٰ عنہ آپ نو شہید کیتا گیا۔ انا للہ و انا الیہ راجعون۔ امام علی مقام آ رہے نے، مکے چو نکل پے نے،
رستے وچ کوفے والو قاصد جا رہے ہیں میرے امام علی مقام فرماندے نے اوے قاصدہ اوے 10 کوفے دے حالات کیسے نے بول کے آدھے حسین آقا اتھے نہ جاؤ فرمایا کیوں نہ جاؤ آدھے حسین کوفے والے بڑے لا یوفی گئے آدھا آقا میں ویکھیا ایک چوک دے اندر تواڈے بھائی مسلم بن عقیل دا در لٹکایا ہویا وے سر تن تو جدا کر دتا گیا وے تواڈے ویر مسلم بن عقیل نو شہید کر دتا گیا وے عزیزان گرامی میرے حسین آقا فرماندے نے میں جانا وے میں کوفے وچ جانا وے عزیزان گرامی ہو لگے گئے نے ادبر بھی دا ایک بڑا مشہور شاعر ہے جدا نام فرس سکے اور میرے آقا حسین نو ملے ہیں تے بول کے آدھے حسین آقا اتھے نہ جاؤ آقا کوفی بڑے لا یوفی نے انہاں دے دل تواڈے نال نے انہاں دیاں تلواراں کوفیاں دے نال نے حسین آقا نہ جاؤ میرے امام علی مقام فرماندے نے فرض چنگا پھر سلام میں جا رہا ہوں امام علی مقام المختصر چل دے 2 محرم الحرام نو ایک جگہ تے پہنچے نے سواریاں رک گئیاں نے میرے امام علی مقام فرماندے نے اے کیڑی جگہ اے کیڑی جائے آواز ہوندی ہے نو میدان ماریا کہندے نے حسین آقا فرماندے نے اس جگہ دا کوئی اور نام بھی ہے آقا حسین انہوں نے نوادا میدان بھی کہندے نے میرے حسین آقا فرماندے نے اوہ دا اور نام بھی کوئی ہے آواز ہوندی آقا حسین انہوں میدان کربلا بھی کہندے نے میرے آقا حسین فرماندے نے اوہ میدان کربلا وے ایتھے خیمے نصب کر لو ایتھے ڈیرے لا لو اور میرے قافلے والے یہ جگہ وے اور جتنے میری ننی سکینہ یتیم ہو جائے گی میرے حسین آقا فرماندے نے اوہ یہ جگہ وے جتنے میرا علی اکبر بھی قربان ہو جاوے گا جتنے میرے غازی عباس سے بازو قلم بن گئے ایک ہی جگہ وے جتنے میرے ویر حسن دی نشانی قاسم بھی قربان ہو جاوے گا عزیزان گرامی المختصر 7 محرم دا دن آ گیا وے میرے امام علی مقام تے پانی بند کر دیتا گیا وے جدو پانی بند ہو گیا وے حسین آقا ولی یزید دی طرف بار بار مطالبات ہو رہے نے حسین یا بیعت کر لے یا جنگ لی تیار ہو جاؤ یا پانی نہیں ملے گا میرے امام علی مقام نے فرمایا اور دنیا دیو کتیو کہ میں بیعت کرنی ہوندی میں نانے دا شہر چھڑ کے تھے نہ ہوندہ کہ میں بیعت کرنی ہوندی میں اپنی اماں دے مزار تو دور نہ ہوندہ جے میں بیعت کرنی ہوندی بھائی حسن دے مزار تو دور نہ ہوندہ جے میں بیعت کرنی ہوندی اپنے بھائی مسلم نے قربان نہ کروانا فرمایا میں بیعت نہیں کراں گا عزیزان گرامی عمر بن سعدہ دا 9 محرم دا دن آیا ہے بول کے آدھا حسین جنگ واسطے تیار ہو جاؤ جنگ کرن لی تیار ہو جاؤ میرے امام علی مقام فرما دینے اے جنگ لی تیار پر اج دی رات سن محلت دے وہ اور تھوڑے کل ڈر کے نہیں پہ آیا دا اے ڈر دی وجہ تو محلت نہیں پہ منگ دا بلکہ محلت تا منگی ہے محلت تا منگی ہے کہ اج دی رات اپنے رب دی کتاب نانے تے اترن علی کتاب قرآن دی تلاوت رج کے حسین کر لوے زندہ با فرمایا محلت تا منگی ہے
کہ اج دی رات اپنے نانے تے اترن علی کتاب دی تلاوت رج کے کر لئی ہے، رب دی عبادت دل بھر کے کر لئی ہے۔ عزیزان گرامی، ناویں دا دن بھی گزر گیا، 10ویں دی رات آ گئی ہے۔ سیدہ زینب نے مصلی بچھایا ہوا ہے تے بول کے آندیاں نے شالا رات محرم والی ات سیور آدھی تھی وے، نہ رات مکے نہ دن چلے میرا ویر جدا نہ تھی وے۔ عزیزان گرامی، المختصر میرے امام علی مقام نے فرمایا ہے، سارے عبادت مصروف نے، میرے امام نے فرمایا علی اکبر بیٹ ہے، ابو جی کی حکم ہے، فرمایا شہزادیاں جا میدان کربلا دا جائزہ لے کے آؤ۔ حضرت علی اکبر میدان کربلا وچ گئے نے، ویکھیا نہر فرات تے یزیدیاں نے بڑے ڈاڈے پیرے لائے ہوئے نے۔ میرے امام علی مقام دا شہزادہ پتر پھر میدان وچ گیا ہے۔ حضرت علی اکبر ویکھدے کی نے ایک برقع پوش خاتون میدان چورے پہ چک دیئے، میدان کنکر پہ چک دیئے۔ علی اکبر بول کے آندے نے بی بی تسی کون ہو؟ آواز کوئی نہیں آئی۔ حضرت علی اکبر پھر بول کے آندے نے بی بی تسی کون ہو؟ آواز کوئی نہیں آئی۔ تیجی وری پھر آواز دیتی ہے بی بی تسی کون ہو؟ آواز کوئی نہیں آئی۔ علی اکبر دوڑ کے واپس آ گئے نے، اپنے ابو حسین کو لا گئے نے، آنکھیں رس کر دینے بابا جان ابو جی نہر فرات تے یزیدیاں نے بڑے ڈاڈے پیرے لائے نے، ابو جی ایک اور منظر ویکھے آئے۔ فرمایا علی اکبر منظر ویکھے آئی، شہزادے جا کیرا منظر تک کے آیا ہے۔ حضرت علی اکبر عرض کر دینے ابو جان میدان کربلا اندر ایک برقع پوش خاتون میدان چورے پیا چک دیاں نے، میدان کنکر پیا چک دیاں نے، میدان صاف پیا کر دیاں نے۔ ابو جی میں آواز ماری ہے بی بی تسی کون ہو؟ بی بی دی اکھاں وچوں آنسو نے پر بی بی بول دی نہیں۔ میرے امام علی مقام نے گل سنی تے اکھاں وچوں آنسو جاری ہو گئے نے، حسین آقا رو پے نے۔ علی اکبر فرماندے عرض کر دینے، حضرت علی اکبر عرض کر دینے ابو جی کیوں روئے ہو؟ بابا رو کیوں؟ فرمائے شہزادے اور جس برقع پوش خاتون تم میدان کربلا وچ ویکھ کے آیا ہے، جڑی بی بی میدان چورے پہ چک دیئے، جڑی بی بی میدان کنکر پہ چک دیئے، وہ بی بی کوئی عام بی بی نہیں، میری امی فاطمہ تزارہ میدان صاف پیا کر دیاں نے۔ صبح میرے دوتے آنے لیٹنے، صبح میرے پوتے